بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ کلم قرآن پہ وک دے ہن، کلم قرآن پہ وک دے ہن، حق دے پیغام دا کی بنسی۔ دربار مجاور مل بیٹھے ولیاں دے نام دا کی بنسی۔ لیڈر مصروف ہیں جھگڑیاں وچ
مظلوم عوام دا کی بنسی ہر کوئی لگے آئے بے ایمانی تے زیا ایمان دا کی بنسی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے حضرات اللہ خالق کائنات نے انسان نو اس دنیا تے بھیجے ہے اس دنیا تے بھیجنے تو بعد اللہ رب العزت نے اس نو پھر شتر بے مہار نہیں چھوڑیا بلکہ اس دی رہنمائی واسطے اللہ رب العزت نے اپنے پسند کردہ بے شمار انبیاء رسول اور نبی مبعوث فرمائے جنہاں نے ہر دور دے اندر آ کے اس دی تربیت اس دی رہنمائی کی تھی اور انہوں نے آ کے ایک ہوئی پیغام دیتا ہے کہ لوگوں جڑے کام اللہ نو راضی کرنے والے نے او کام کریا کرو اللہ تو اڈے تے راضی ہو جائے گا اس نو ناراض کرنے والے کام نہ کرو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی لوگاں دے سامنے آ کے ایک ہوئی بات رکھی اور پاک پیغمبر علیہ السلام تو بعد نبوت دا چونکہ سلسلہ ختم ہو گیا اگے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر دے تحت امت دے ہر فرد و بشر دی ذمہ داری لگا دیتی گئی کہ تساں نیکی دا حکم دینا اور گناہاں تو روکنا اس دور دے اندر ہر بندہ ہی پریشان نظر آ رہا ہے فتنیاں دے اندر کریا ہویا ہے کسے نو پوچھ لو او کہندا جے میں مالی حالات نال فتنیاں دا شکار ہاں کسے نو پوچھ لو کہندا میں گھریلو معاملات اندر الجھیا ہویا کسے نو پوچھ لو تے او کہندا جناب میں برادری دی طرفوں پریشان ہاں بہن بھائیاں دی طرفوں ہر بندہ ہی جنوں پھرول کے ویکھو اوہی ٹھڈوں پریشان ہے آخر اس دی وجہ کیا ہے اللہ رب العزت کو لو سوال کرنے ہیں اللہ جی کیا اس دی وجہ ساڑھے رشتہ دار نے ساڑھے آس پاس دے رہن والے پڑوسی نے یا ساڑھے گاؤں دے اندر وسن والے ساڑھے وسینک نے یا ساڑھے اس معاملے دے ذمہ دار ساڑھے حکمران نے اللہ فرماندے نے آؤ میں تو انہوں دسنا سورہ روم تے آیت نمبر 41 اللہ فرماندے نے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون
اللہ خالق کے کائنات فرماندے نے ظاہر الفساد فی البر والبحر، اے خشکی اور تری دے اندر جو فساد پھیل دے، اللہ اکبر جو تغیر و تبدیلیاں آؤندیاں نے، اللہ فرماندے نے بما کسبت ایدی الناس، اے دے ذمہ دار تہاڈے گوانڈی نہیں، اے دے ذمہ دار تہاڈے رشتہ دار نہیں، اے دے ذمہ دار تہاڈے پنڈ دے جناب نمبردار نہیں، اے دے ذمہ دار تہاڈے حکمران نہیں۔ اللہ جی کون نے فرمایا بما کسبت ایدی الناس، اے تہاڈے ہتھاں دی کمائی ہے، جیڑا تسی کام کر دے ہو او دا رزلٹ سامنے آ جاندا ہے۔ اللہ فرماندے نے لیُذِیقَہُم بَعْضَ الَّذِی عَمِلُوا، فرمایا اسی کچھ لوگاں نوں انہاں دے بد عملاں دی سزا دینے ہاں، انہاں دی بد عمالیاں دی سزا انہاں دنیا تے دینے ہاں۔ کیوں؟ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ، تاکہ اپنے اللہ دی طرف رجوع کر لین، اللہ و لوٹان۔ غور کریوں سونیاں، توجہ کرینا، اللہ اکبر۔ اللہ انسان تے پریشانیاں ان دی وجہ میرے تیرے ہتھاں دی کمائی ہے۔ انسان جرم کر دے، خطا کر دے، گناہ کر دے، اللہ رب العزت نو ناراض کر دے، جدی وجہ کر کے معاملات بن دے نے۔ اللہ رب العزت دا قرآن بولے، اللہ اکبر، اللہ فرمایا وَمَا أَصَابَكُم مِّن مُّصِیبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَیْدِیکُم وَيَعْفُو عَن کثیر۔ فرمایا لوگوں، جیڑی تواڈے تے کوئی مصیبت آؤندی ہے، جیڑی کو پریشانی آؤندی، کو تنگی آؤندی ہے، اللہ فرماندے بما کسبت ایدیکم، اے تہاڈیاں کرتوتاں دا ہی نتیجہ ہے، تہاڈے کیتے ہوئے کماں دا ہی نتیجہ ہے۔ اللہ فرما حالانکہ ساڈی ذات ایسی ہے، اسی کئی تہاڈیاں غلطیاں تو درگزر کر جانے ہاں۔ فرمایا وَيَعْفُو عَن کثیر، بڑیاں غلطیاں ایسیاں نے جنہ تو سی درگزر ہی کر جانے ہاں، کوئی نہیں بندہ ہے بھلن آرے۔ اللہ اکبر، مگر جدو انسان عرشاں والے رب نو بھلا دیندا ہے، پھر اللہ رب العزت بھی پکڑ آؤندی۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ میں تیرے سامنے بات رکھنی چاہ رہا ہوں۔ اللہ اکبر، اللہ انسان گناہ کر دے، غلطی کر دے، خطا کر دے، بعض اوقات اللہ رب العزت اس بندے نو ڈھل دے دیندے نے، لے بھائی ان کر لے، استدراج بول دے نہیں اس نو۔ اللہ رب العزت انو استدراج دے دیندے نے، لے موجہ مار کر جو کرنا ہی۔ اللہ اکبر، مگر ایک گل یاد رکھی، ایک وقت متعین ہے جدو میری پکڑ آئے گی، ان بطش ربک لشدید، پھر اس پکڑ کو لو کوئی ماں دا لال چھڑا سکدا نہیں، چھڑا سکدا۔ غور کرنا۔ اللہ اکبر، میں بات سمجھا دیواں میں گل کی کرنی جانا۔ اللہ اکبر، اللہ کو جو گناہ ایسے ہوندے نے کہ جنہ دا عذاب اللہ کل قیامت والے دن دے گا یا قبر اندر دے گا، مگر کچھ غلطیاں تے خطاواں تے گناہ آئیو جانے جنہ دی سزا تے دنیا تے ہی مل جاندی ہے۔ اللہ اکبر، اللہ او سزاواں بھی پا رہے ہیں، گناہ بھی کر رہے ہیں، اے باوجود اسی پتہ نہیں کیڑے فیصلے دا انتظار پہ کرنے ہیں۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونے توجہ کرینا۔ میں اللہ رب العزت دا قرآن تیرے سامنے پڑھے ہے، سورہ طٰہٰ آیت نمبر 124 دے اندر فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ
लहू मईशतन ज़नका। अल्लाह खालिक़ कायनात फरमांदे ने लोगो एक गुनाह ऐसा जे, एक जुर्म ऐसा, एक खता ऐसी है दुनिया ते भी सजा मिलेगी ते कल क़यामत वाले दिन भी सजा मिलेगी। अल्लाह फरमांदे ने वमन आरज़ा अन ज़िक्री, जेड़ा साडे जिक्र कोलों इराद कर लैंदा, जेड़ा नमाज नहीं पढ़दा, जेड़ा रोज़ा नहीं रखदा, जेड़ा ज़कात नहीं देंदा, जेड़ा कुरान दियां तिलावतां नहीं करदा, वमन आरज़ा अन ज़िक्री, जेड़ा सानू याद करना छड़ देंदा, अल्लाह फरमांदे फा इन्ना लहू मईशतन ज़नका, मैं रब ओदी गुजरान ओदे ते तंग कर देना वा। भावें ओ कोठियां बंगलियां दा मालक क्यों नहीं, भावें उन्दियां गड्डियां ते मोटरां क्यों नहीं चलदियां, भावें उन्दे टराले ते ट्रक क्यों नहीं चलदे। अल्लाह फरमांदे ने जदों साडे वल्लों मुंह मोड़ेगा वा इन्ना लहू मईशतन ज़नका, गुजरान दुनिया दी तंग कर देंगा। पंडा दे पंडा रुपये आउंदे ने पर दिली सुकून कोई नहीं। अल्लाह अकबर, अल्लाह बैंक बैलेंस भरे पैने मगर सुकून दी नींद ही मुयसर नहीं। अल्लाह अकबर, अल्लाह इन्ने पैसे ने कि पता ही नहीं किथे किथे पैने, पर जनाब जिंदगी विचों सुख खत्म हो गया है। इधरों औलाद दी टेंशन आ रही है, इधरों जनाब बीवी बच्चियां दी टेंशन आ रही है, इधरों अजीज़ो अकारब दियां टेंशन आ रही ने। अल्लाह अकबर, अल्लाह हर पासे टेंशन दे अंदर ही घिरिया पिया। क्यों? अमन आरज़ा अन ज़िक्री व इन्ना लहू मईशतन ज़नका। ओए उस रब नालो बंदे आ तू नाता तोड़िया, ओए जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया, ओए अखां विच मोती जड़े गोल गोल ने, ए सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। अल्लाह अकबर, गौर करियो सोने, तवज्जो करी ना। अल्लाह रब्बुल इज्जत फरमांदे ने वमन आरज़ा अन ज़िक्री व इन्ना लहू मईशतन ज़नका। है जनाब घ्यो दी मिल दा मालक है पर रोटियां रुखियां खा रहे है, शुगर मिल दा मालक है पर मिठी चाह नहीं पी सकदा। वमन आरज़ा अन ज़िक्री व इन्ना लहू मईशतन ज़नका। जिंदा लाश बनया फिरदा, पंजा पंजा जगह तो अपना पेट चरवाई फिरदा, किते पेंडस दा ऑपरेशन करवाई फिरदा, किते पित्ते दा ऑपरेशन करवा ले है। अल्लाह अकबर, किते गुर्दियां दे डिलाइस जोर ने। गौर करियो सोने, तवज्जो करी। वमन आरज़ा अन ज़िक्री व इन्ना लहू मईशतन ज़नका। फरमाया सी दुनिया तंग कर देने, जेड़ा साडे वल्लों मुंह मोड़ लैंदा असी गुजरान तंग कर देने। अल्लाह फरमांदे ने काज़ाब असी और देंगे। व नहशुरुहु यौमल क़ियामति आमा, जदों क़यामत वाले दिन उठावांगे अखां तो अन्निया करके उठावांगे। अल्लाह अकबर, गौर करी सोने, तवज्जो करी ना। अल्लाह अकबर, हूँ मैं तेरे सामने बात जो कर रहा हूँ, अल्लाह अकबर, गुनाह ऐसे ने जिदी सजा अल्लाह दुनिया पे ही दे देंदे ने। गौर करी जरा, तवज्जो करी। पाक पैगंबर दा फरमान जामे तिरमिज़ी दे अंदर हदीस नंबर 7609 नंबर रवायत अन अबी मूसा
موسیٰ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لا تصیب ابدا نقبتا فما فوقها او دونها الا بذنب وما یعفو اللہ عنہ اکثر۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو کائنات اندر بسنے والے انسانوں، فرمایا انسان نو چھوٹی یا وڈی کوئی بھی تکلیف پہنچ دیئے، کوئی بھی دکھ یا مصیبت پہنچ دیئے، فرمایا اے دے گناہاں دی وجہ تو پہنچ دیئے، حالانکہ اللہ پاک کئی اے دے گناہ جڑے نے انہاں تو ان دی دار گزر کر لیندے نے۔ غور کریوں سونیاں توجہ کرینا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ اکبر فرمایا وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ فَأَنْسَاهُمْ أَنفُسَهُمْ أُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ اللہ فرمان دینے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں جن نے ساڈا ڈاری دلوں کٹ دیتے ہیں، جن نے سانو پلا چھڑے ہے، اللہ خالق کائنات فرمان دینے اللہ اکبر لاسی انہوں دی ذات تو ہی غافل کر دینے۔ کی مانا او دی ذات تو غافل کرنا ہے تے انسانی ہے نا، ہے تے رائی صاحب ہے تے جٹ صاحب عوام صاحب رانا صاحب، اللہ اکبر لا ہے تے جناب کسے انسان دا بیٹا ہی ہے نا، بالکل انسان دا بیٹا ہے۔ اللہ فرمان دے نے انسان ہون دے نال پھر بھی ساڈا جدو دے تے عذاب تے گرفت ہوں دیئے، انسان ہون دے باوجود او ڈنگراں نالوں بھی بدتر زندگی گزارنی شروع کر دیندہ ہے، جدے بارے فرمایا اولئک کالانعام بل ہم اضل، فرمایا جانور کی جانوراں تو بھی بدتر زندگی بسر پہ کر دینے، پھر انہوں حلال تے حرام دی تمیز نہیں رہ جاندی، انہوں اچھے تے برے دی تمیز نہیں رہ جاندی، انہوں اپنے تے پرائے دی تمیز نہیں رہ جاندی، او دا مقصد حیات ہی سارا ختم ہو جاندہ ہے، جدی وجہ کر کے دنیا بھی برباد ہو جاندی ہے تے آخرت بھی برباد ہو جاندی ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، تبرانی دی اندر روایت موجود ہے، اللہ اکبر لاہون انسان گناہگار خطا کار جرم کر رہے ہیں، اللہ اکبر لاہون اس جرم دی سزا تے ملنی ہے، دنیا تے جڑے گناہاں دی سزا ملنی ہے میں وہ تیرے سامنے رکھنا چاہ رہے ہیں، اللہ اکبر لاہون سزا تے ملنی ہے نا۔ بعض اوقات اللہ پاک سزا فرد واحد نو دین دینے، جس بندے نے جرم کیتا ہندہ خطا کیتی ہندی ہے، نہیں تے بعض اوقات پوری قوم نو، جی میں موسیٰ علیہ السلام دے دور دے اندر بارش منگن واسطے موسیٰ علیہ السلام آئے نے، فرمان دینے اللہ رحمت دی بارش نازل کر دے، اللہ فرمان دینے موسیٰ تیرے اس مجمع اندر ایک بندہ گنہگار ہے، ایک بندہ گنہگار میں بارشاں کوئی نہیں پانیاں، ایک بندے دی وجات کر کے پوری بستی تے پوری امت رب دے عذاب دے لپیٹ اندر آ گئی ہے۔ اے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ام سلمہ بیان فرما رہی نے، اللہ اکبر فرمان دیا اذا ظہر السوء فی الارض انزل اللہ باسہ بأہل الارض وَإِنْ كَانَ فِيهِمْ قَوْمًا صَالِحُونَ۔
وَإِنْ كَانَ فِيهِمْ قَوْمًا صَالِحُونَ يُصِبْهُمْ مَا أَصَابَ النَّاسَ ثُمَّ يَرْجِعُونَ إِلَى رَحْمَةِ اللَّهِ وَمَغْفِرَتِهِ۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والوں، جدوں زمین دے اوپر بسن والے لوگ انہاں دے گناہ انہاں دیاں نیکیاں تے غالب آ جان، یعنی انہاں دے گناہ ود جان نیکیاں گھٹ جان، اللہ رب العزت پھر ان بستی والیاں تے اپنا عذاب نازل کر دینے۔ پھر رب دی پکڑ آندی ہے، عرشاں والا رب پھر انہاں نو اپنے عذاب اندر گرفتار کر لیندا ہے۔ اللہ اکبر، اللہ سونیا محبوبا انہاں اندر کوئی نیک بھی ہون گے، مثال بنی ہے سکی نال گلی بال جاندی ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا وَإِنْ كَانَ فِيهِمْ قَوْمٌ صَالِحُونَ، محبوب فرماندے نے پاویں انہاں وچ نیک بھی ہے نے، پر ہون جدو عذاب دا کوڑا برسے ہے تے ساریاں تے برسے ہے، سارے اسے زد وچ آ گئے نے۔ پوچھیں گا دلیل کی ہے؟ کدی بالا کوٹ دی سرزمین دی تاریخ ویکھیں، جدو زلزلہ آیا اللہ اکبر، اللہ کیویں زمین پھٹ دی تے عمارتاں زمین اندر تھنس جاندیاں نے۔ آن سیلاب آیا نہیں انہیں ویکھیا کون وہابی تے کون سنی، انہیں نہیں ویکھیا کون مسلمان تے کون غیر مسلم ہے، سارے انہیں کورس سے رکھیا جدو رب دا عذاب آیا کردہ ہے۔ اللہ اکبر فرمایا پھر ادو سارے نالی کوئی سلوک ہوئے گا۔ پاک پیغمبر فرماندے نے ثم یرجعون الی رحمتہ ومغفرتہ، پاک پیغمبر فرماندے نے پھر جدو موت آئے گی اللہ برے نال تے جو کرے گا نا سو کرے گا، مگر جڑے نا چو نیک نے اللہ پاک انہاں نو مغفرت دا پھل بھی دے گا تے اپنی رحمت دی آگوش بھی عطا فرمائے گا۔ فرمایا پھر اللہ انہاں نال چنگا سلوک کرے گا، انہاں دے مرن تو بعد اور عرشاں والے رب دا تے انہاں دا معاملہ۔ اللہ اکبر، غور کریوں سونیا توجہ کرین، میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان مستدرک حاکم دے اندر روایت موجود ہے۔ اللہ اکبر، میرے نبی فرماندے نے میری قوم دے لوگ تین کام کرنگے تینا تے عذاب بھی تین نہیں آنگے۔ ان بریدہ رضی اللہ انہو قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما نقض قوم الاحد قط الا کان القتل بین وما ظہرت فاحشة فی قوم قط الا سلط اللہ عز وجل علیہم الموت۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے انسان، فرمایا میری قوم دے لوگ جدوں عہد شکنی کرنی شروع کر دیں گے، جدو وعدہ توڑنا شروع کر دیں گے، وعدے دا خیال نہیں کرن گے، لحاظ نہیں کرن گے، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اِلَّا كَانَ الْقَتْلُ بَيْنَهُمْ، عرشاں والے رب دا عذاب اے آئے گا، رب انہوں آپس وچ لڑا دے گا، انہوں آپس وچ ہی لڑا دے گا۔ پھر انڈیا نہ لڑن دا جوش نہیں رہ جانا ساڑھے اندر، پھر غیر مسلم نہ لڑائی کرن دی جرت نہیں رہے گی۔ جیڑی قوم وعدے دی خلاف ورزی کرے گی، جنوں وعدے دا خیال نہیں ہوئے گا، پاک پیغمبر فرماندے نے اللہ اس قوم نو آپس اندر ہی لڑا دے گا۔ غور کرنا ذرا، پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے دس اللہ دے قرآن نے جگہ جگہ پہ کیا وعدے پورا کریا کرو، وعدے دا خیال کریا کرو، اللہ وعدے دا خیال کر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک بندے نال وعدہ کیتا 3 دن تک اتے انتظار کر دے رہے۔ اللہ اکبر، 3 دن بعد اس چودھری نو یاد آیا بھی میں کسے بندے نال وعدہ کیتا، آئے میرے محبوب اتے بیٹھے رہے، دسیا کائنات والے نو لوگوں میں اللہ دا نبی ہاں، جے میں وعدے دا خیال نہ کراں تے کون کرے گا؟ اللہ اکبر اللہ، ایتھے اسی ایک ہتھ وعدہ کرنے ہیں، دوجی ہتھ توڑ کے تر جانے ہیں۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑی قوم عہد شکنی کرنی شروع کر دے، وعدے توڑنے شروع کر دے وے، پاک پیغمبر فرماندے نے اللہ اس قوم نو آپس وچ لڑا دے گا۔ اللہ اکبر، اللہ پاک پیغمبر نے دوسرا گناہ بیان فرمایا ہے۔ اللہ اکبر، وَمَا ظَهَرَتْ الْفَاحِشَةً فِي الْقَوْمِ قَطْ، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جس قوم اندر بے حیائی عام ہو جائے، زناکاری تے عریانی تے فحاشی عام ہو جائے، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اِلَّا صَلَّتَ اللَّهُ عَزَّ وَجَلَّ عَلَيْهِمُ الْمَوْتِ، اللہ اس قوم تے موت وارد کر دیندے نے، پھر اس قوم دے اندر اللہ رب العزت موت نو مسلط کر دیندے نے۔ کوئی بچپن اندر جا رہے ہے، کوئی جوانی اندر جا رہے ہے، کوئی لڑکپن اندر جا رہے ہے۔ اللہ اکبر، پھر طرح طرح دیاں بیماریاں چے ملوث ہو کے لوگ اللہ اکبر مرنے شروع ہو جان گے۔ تیسری حدیث میرے پاک پیغمبر نے جو تیسری بات بیان فرمائی ہے، میرے پاک پیغمبر فرماندے وَلَا مَنَعَ قَوْمُ الزَّكَاةَ إِلَّا حَبَسَ اللَّهُ عَنْهُمُ الْقَطْرُ، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں، فرمایا جیڑی قوم رب دا حق یعنی اپنے مال چو زکاة دینا چھڑ دے گی، اللہ آسمانہ تو بارشیں بند کر دے گا۔ بارش تو بند ہوندہ کی مطلب ہے؟ رحمت دی بارش نہیں آئے گی، بارش آئے گی مگر وہ وبال بن کے آئے گی، زحمت بن کے آئے گی۔ بارش ہی برسی کراچی دی اندر، اللہ اکبر اللہ، 70% علاقہ آبادی دا تباہ و برباد ہو چکی ہے بارشاں دی وجہ کر کے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وہ گناہ بیان فرمائے جے جنہاں دی سزا دنیا تے پہ مل دیئے۔ اللہ اکبر تے اگلا پیڑا تے اجے بڑا دور ہے۔ اللہ اکبر لاؤتے عرشاں والے رب دی عدالت اندر جو ہونا ہے سو ہونا ہے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ان غور کری سونے توجہ کری نہ، میں دوسری روایت ابن ماجہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام بیان فرماندے نے فرمایا جس قوم دے اندر 5 گناہ پائے جان گے انہاں تے اللہ بھی طرفوں 5 عذاب بھی آن گے تے اس سزا دے طور تے آن گے۔ ان ابن عمر رضی اللہ عنہ قال اقبل علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال یا معاشر المہاجرین، پاک پیغمبر علیہ السلام دے صحابہ تشریف فرمانے میرے نبی فرماندے نے او مہاجران دا گروہ ذرا توجہ کرے حجے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ڈرو اس وقت دے کولو۔ آقا جی کس وقت کولو؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدو تسی 5 چیزاں اندر مبتلا کر دیتے جاؤ گے۔ اللہ اکبر، اللہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے غور کری سونے توجہ کری نا، فرمایا لم تظہر الفاحشہ فی قوم لوط حتی
युलइनु बिहा इल्ला शाफीहिम ताऊन। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कायनात दे अंदर जिंदगी बसर करने वाले इंसानों, फरमाया जेड़ी कौम अंदर बेहयाई फैल जाए, जेड़ी कौम अंदर जिनाकारी ते बदकारी फैल जाए, इत्थे किसे दी बेटी दी इज्जत तार तार करके आउंदा है ते 11 बेलियां विच बह के आके जनाब इत्थे फड़ा पिया मारदा है। अल्लाहु अकबर। मेरे नबी ने फरमाया कुर्बे क़यामत होएगा, लोग जिना करनगे हत्ता युलिनु, फरमाया ऐलान करनगे, अलल ऐलान जुर्म करनगे, खता करनगे ते लोगां नू गवाह बनाणगे। अल्लाहु अकबर। मेरे पाक पैगंबर फरमांदे ने जिस कौम अंदर बेहयाई फैल जाए, अल्लाहु अकबर सोनिया एक गल मेरी याद कर लो, पाक पैगंबर अलैहिस्सलाम दी हदीस है, महबूबे कायनात आका अलैहिस्सलातु वस्सलाम दे फरमान तो मैं हदीस सुना रहा हूं। मेरे नबी ने फरमाया दो गुना और ऐसे ने जिन्हां दी सजा बंदे नू दुनिया ते भुगतनी पैंदी है। एक फरमाया जिना ही है जेड़ा एदी सजा भी इनू दुनिया ते भुगतनी पैगी, ओनी देर तक इनू मौत नहीं आएगी जिन्नी देर तक ए फेल जेड़ा किसे दे घर करदा रहे इनू अपने घर अंदर हुंदा नजर ना आएगा, ओनी देर तक मौत नहीं आएगी। ते दूसरा गुनाह मेरे नबी फरमांदे ने जेड़ा मां बाप दा ना फरमाने, जेड़ा मां बाप दा ना फरमाने ओनू भी दुनिया ती सजा मिल जाती है। ते मां बाप दे ना फरमान तो मतलब ये नहीं कि अठे टाइम बीवी नू बंदा सोटे थले ही रखी रखे, ये भी को मां बाप दी खिदमत नहीं जे। मां बाप दी खिदमत, मां बाप दी खिदमत दी हद तक है और जड़ी अपना घर बार छड़ के आई ओनू पूरा हक दे, ओनू अपने घर दे अंदर रखी आई ते ओदी जरूरियात दा ख्याल करती, ओनू पूरा वक्त दिया कर। बात दूर निकल गई। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने जिस कौम अंदर जिनाकारी ते बदकारी आम होएगी, मेरे पाक पैगंबर फरमांदे ने अल्लाह पाक इस कौम अंदर ताउन दी बीमारी पैदा कर देंगे। ये पेट दी बीमारी है। अल्लाहु अकबर। अल्लाह कुछ लोग इनू सिर्फ हैजे ते मामूल कर देने भी हैजे दी बीमारी नू ताउन किया जाता है, बल्कि पेट दी जेड़ी भी बीमारी ओनू ताउन किया जाता है। अल्लाहु अकबर। उन 4-4 5-5 जगह तो पेट चरवाई फिरदा है। अल्लाह 2-2 मन दी लाश ते 10 किलो वजन सिर ते नहीं उठा सकता। अल्लाहु अकबर। फरमाया अल्लाह पाक इन्हां ताउन दी बीमारी अंदर, पेट दियां बीमारियां अंदर मुलव्वस कर देगा। और पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाहु अकबर वल औजाउल्लती लम तकुन मज़त फी असलाफिहिम। पाक पैगंबर फरमांदे ने अल्लाह पाक ऐसियां ऐसियां बीमारियां इन्हां ते नादल करेगा जेड़ियां इन्हां दे प्यो दादे ने सुनियां ही नहीं होणगियां, जिन्हां बीमारियां दा पता ही नहीं होना बड़कियां नूं। आ साडे सामने ने 3-4 कट्ठियां बीमारियां आ गईयां, ना ही नहीं बोलिया जाता, जुबान तो बंदा दा ना की लवे। पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सोने, मैं अपने कोलों गल करा मैं तेरा मुजरम। अल्लाहु अकबर। पर जे मैं हदीस मुस्तफा दी बयान करा अल्लाहु अकबर सुन के नजर झुकाना ते बनदा ही है ना। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दूसरा गुनाह की करनगे, फरमाया वलम यनकुसुल मिकियाल वल मीज़ाना इल्ला उखिज़ु बिस्सिन्नीन। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जदों लोग नाप तोल अंदर कमी करनी शुरू कर देंगे, फरमाया इन्हां दे ऊपर असी कैद सालियां मुसल्लत कर देंगे, शदीद मुसीबतां ते परेशानियां घेर लैणगियां ते जालिम हुक्मरान मुसल्लत कर देंगे। जालिम हुक्मरान वेखो अज दे साडे हुक्मरान रहम दिल ने,
آپ انہاں دیاں شاہ خرچیاں کمال دیاں نے. غریب آٹا لین واسطے لین تے لگے ہے, 4 بچیاں گھر اڑیک دیاں پیاں نے, پیو دنیا تو ٹر گیا ہے, آٹا میسر نہیں ہویا, بچیاں گھر اندر بلک دیاں پیاں نے. اللہ اکبر. اللہ غور کیجئے, کیا اس ملک پاکستان دی سرزمین نے گندم پیدا کرنی چھڑ دیتی ہے؟ کیا اس پاکستان دی سرزمین نے گنا پیدا کرنا چھڑ دیتا ہے؟ اللہ اکبر. اللہ گندم بھی اسی طرح ہو رہی ہے, گنا بھی ہو رہا ہے. وجہ کی ہے اللہ اکبر. اللہ فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس. اسی کدو اپنے اپنے گریبانہ دے چاکنا ہے. میں کہنا میں صحیح ہاں, جناب اور کہندہ میں صحیح ہاں, دوسرا کہندہ میں صحیح ہاں, تیسرا کہندہ میں صحیح ہاں. اسی اپنے آپ نو صحیح کر بیٹھے. اللہ اکبر. اللہ حاکے بندہ سی مومن واسطے کہ شیشے دی مانے نہیں ہوندہ ہے. اسی او دے چے ویندے کہ میرے چے خامی کی ہے, پر گل لے وے کہ اتھے کو خامی دی نشاندہی کرنے والا اصلاح نہیں کردہ, او بھی چنڈا لے کے تور پہندہ ہے, او دے چے او گناہ جے تے او گناہ جے او دے اندر کوئی اصلاح نہیں. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان غور کریوں سونیا, توجہ کرنا. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام نے اگے تیسرا جرم جو بیان فرمایا جے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگ جدو زکاة دینی چھڑ دیں گے اسی آسمانہ تو بارشاں روک لوانگے. پاک پیغمبر علیہ السلام فرماندے, اللہ فرماندے وَلَوْلَا الْبَهَائِمُ لَمْ يَمْطُرُوا. فرمایا لوگوں کائنات اندر بسنے والو جیڑیاں کچھ چھٹاں پیندیاں نے یہ تو ہاڈے علم مومنا ورگے چہریاں دی وجہ تو نہیں پیندیاں. فرمایا یہ چھٹاں پیندیاں نے تینا جانوران دے منہاں اللہ پا دیندے نے, ورنہ تسی تے ایتھو حد تک راز کر چکی ہو کہ اسی ایک قطرہ بھی نہ نادل کریے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے چوتھے نمبر تے فرمایا جدو لوگ اللہ دے رسول دا عہد توڑنا شروع کر دیں گے, ایتھو روکے ہے باز آ جاؤ, نبی نے روکے ہے نہیں رکدا, قرآن نے روکے ہے نہیں رکدا, رب رحمان نے روکے ہے نہیں رکدا. اللہ اکبر. اللہ چھڑو جی مولوی صاحب ساری دنیا ہی کری جان دی ہے, میں کر لیا دے کیڑا قیامت آگی میرے ویر, دنیا جائے دوزخ نو تمہیں مگر ہی جانا ہے. اللہ اکبر. اللہ اے دناواں والی گل نہیں ہے, اے عقل منداں والی گل نہیں ہے. اللہ اکبر. اللہ فرمایا لوگو جدوں لوگ رب رسول دا عہد توڑنا شروع کر دیں گے, جڑی اللہ دے رسول نے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافا ولا تتبعوا خطوات الشیطان ان الشیطان للانسان عدو مبین. ہے شیطان بندے دا دشمن تے پچھا مول نہ چھوڑے, اے جمن تو لے مردیاں تائی اے ویرو مکھ نہ موڑے. فرمایا لوگوں کائنات اندر بسنے والو شیطان دے آنکھیں نہ لگو, رب رحمان دے آنکھیں لگے آجے. فرمایا جدو لوگ رب رحمان دی نافرمانی کرنی شروع کر دیں گے, فرمایا پھر اللہ رب العزت نام دے دشمنانو اے نام تے مسلط کر دے گا. ویکھو بیٹھے پاکستان دے اندر تے اسی جناب ہندوان کو بھی ڈری جانے ہاں, ہے اسی مسلمان پہ سکھاں تو بھی ڈری جانے ہاں, ہے مسلمان عیسائیاں تو بھی ڈری جانے ہاں, اسی جناب یہودیاں تو بھی اوہ جی انہاں بھی گال نہ منی انہاں قرضہ نہیں دینا. اللہ اکبر. اللہ اپنے کار اندر بیٹھے ہی اسی ڈری جانے ہاں. سونے بندہ ہے کیوں؟ پاک پیغمبر نہیں آئی تو 1400 سال پہلے فرمایا سی جدو رب رسول نال جنگ کرنی اے شروع کر دیں گے دشمن ناتے مسلط کر دیتا جائے گا. محبوب دی گل غلط ہو سکتی, سانو اپنے آپ
نو صحیح لین تے لیاونا پینا ہے۔ اوے جدو مسلمان پکا سچا اوے مسلمان سی اوے دا بیڑیاں جہازاں وال کدوں دھیان سی اوے چڑھیا گھوڑیاں سمندراں تو اوے پار ہو گیا اوے جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا اوے بھامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اوے جدوں حق دی ترقی دی سی اے تانگ رکھ دا زمینوں چک پہاڑاں تے اولانگ رکھ دا اوے آج چھڑیا قرآن تے اوے آج چھڑیا قرآن تے خوار ہو گیا او جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو جدوں اے لوگ رب رسول دا حد توڑ دیں گے فرمایا دشمن انہاں تے مسلط کر دیتا جائے گا۔ اور 5ویں نمبر تے میرے پاک پیغمبر فرمان دینے جدو حکمران رب رسول دے فیصلے تو علاوہ فیصلے کرنگے فرمایا جدو اپنے کولوں فیصلے کیتے جانگے نہ قرآن دا لحاظ نہ نبی دے فرمان دا لحاظ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جو چاہے گا قبول کرنگے جو چاہے گا چھڑ دینگے۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں مما انزل اللہ الا جعل اللہ باسہم بینہم پھر اللہ انہاں دے وچ لڑائیاں پیدا کر دے گا ایک دوجے دیاں نفرتاں پیدا کر دے گا ایک دوسرے دے نال قتال کرنگے لڑنگے کٹنگے مارنگے۔ پاک پیغمبر دا فرمان ابن ماجہ دے اندر حدیث نمبر 3246 نمبر روایت اپنے کولو بات کرا میں تیرا مجرم مگر پاک پیغمبر علیہ السلام دا فرمان تے سن اللہ اکبر لا او گناہ دا سریم جنہ دی سزا اللہ دنیا تے دے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں ان سہل ابن سعد رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال سیکون فی آخر الزمان خصف و قذف و مسخ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے کائنات دے اندر بسنے والے انسانوں میری امت دے لوگ 3 گناہ کرنگے فرمائنا تے 3 عذاب ہونگے۔ پاک پیغمبر فرما دینے خصف ہوئے گا قذف ہوئے گا مسخ ہوئے گا۔ اللہ اکبر کی مانا فرمایا انہاں دیاں شکلاں تبدیل کر دیتیاں جان گیاں ایک عذاب دوجا انہاں نو زمین اندر دنسا دیتا جائے گا تیسرا فرمایا انہاں تے پتھراں دیاں بارشاں کیتیاں جان گیاں قیلا ومتا ذالک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابہ سوال کر دینے سونے او کون لوگ ہونگے یا او کیڑا وقت ہوئے گا جدو رب نہیں غصے اندر آ جائے گا۔ پاک پیغمبر فرمان دینے اذا ظہرت الکینات والمعاذف فرمایا جدو گانے بجانے دے آلات عام ہو جانگے گانا گان والیاں کنجریاں ہو جانگیاں۔ اللہ اکبر اللہ پاک پیغمبر فرمان دینے جدو لوگ جناب ریشم نو حلال سمجھنگے تے شراباں پینیاں شروع کر دینگے گانا بجانا سننا میرے پاک پیغمبر فرمان دینے میری قوم دے لوگ رات نو سونگے گانا بجانا سن کے سونگے صبح اٹھنگے تے کسی
کسے نو اللہ باندر بنا دے گا، کسے نو خنزیر بنا دے گا۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو کائنات اندر بسنے والے انسانوں، فرمایا میری امت دے لوگ جڑے نے اللہ اکبر ریشم نو حلال سمجھ لین گے جبکہ مرد واسطے ریشم حرام ہے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے شراب نو پیتا جائے گا اور پانی دے طور تے استعمال کیتا جائے گا۔ آج دیکھئے ساڑھے شادی بیاہ تے فنکشن یونی دیر تک مکمل نہیں ہوندے جنی دیر تک اسی شرابانی پی لیندے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات اندر بسنے والے انسانوں کل قیامت دا دن بھی ہوئے گا، ایتھے دنیا تے عذاب کی یہ شراب پین والے واسطے اللہ 40 دنوں دی عبادت قبول نہیں کر دے۔ اگر شراب پیٹ اندر ہوئے گی ایویں موت آگی تے بے ایمانی دی موت مارے آ جائے گا۔ اللہ اکبر، کنے لوگ نے زہریلی شراب پیتی تے مر گئے، کچی شراب پیتی تے مر گئے۔ کی منہ بکھانا عرشاں والے رب نو ساری عمری زلالت خرید لئیے۔ پاک پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، انہاں نو جہنم دے اندر سٹیا جائے گا۔ سب تو نچلی وادی دے اندر جہنمیاں دا پیپ اور ریشہ انہاں دے پیشاب والے رستے نکل کے جمع ہوئے گا، وہ ایک نہر بن جائے گی۔ پاک پیغمبر فرماندے انہوں تینۃ الخبال کیا جاندہ ہے۔ پاک پیغمبر فرماندے نے وہ تینۃ الخبال جڑی جہنمیاں دے پیشاب پخانے چو رستے دے وچو جناب غلاظت نکل کے جائے گی، وہ اے شراب پین والے انہوں جہنم اندر پلائی جائے گی۔ اللہ معاف فرما دے، میرے پاک پیغمبر فرماندے نے اے 3 گناہ کرنگے، شراب پینگے، ریشم نو حلال کرنگے، گانا بجانا سننگے۔ پاک پیغمبر نے فرمایا 3 عذاب آنگے، شکلاں بدل جانگیاں، پتھر برسائے جانگے، اللہ اکبر زمینہ اندر دھنسائے جانگے۔ یار حال ہی دے اندر ویکا گڑا پہ ہے پتھر اور کنوں کہیں دینے، اللہ دی قسمیوں نے ہر شائی ہلا کے رکھ دیتی ہے۔ اسی پتہ نہیں ہے جے کس فیصلے دا انتظار پہ کرنے ہاں۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، میرے پاک پیغمبر فرمان دینے ایسے گناہ اللہ اکبر جدی وجہ کر کے انسان دنیا پہ سزا مل دیئے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر فرمان دینے لوگوں جھوٹ نہ بولیا کرو، جھوٹ نہ بولیا کرو۔ فرمایا جھوٹ بولن والے بندے دی اللہ معاشرے وچوں قدر ختم کر دین دینے، او دی عزت معاشرے وچ نہیں رہ جاندی۔ بچہ کہندا ہے وہ گل کرے بھی ہو تو جھوٹا بندہ اندی کیڑی گل ہے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والے انسانوں تے دوسرا عذاب اے ملدا ہے، اللہ پاک اے دی روزی وچوں برکت بھی ختم کر دیندے نے۔ جڑا بندہ جھوٹ بولنے والا ہے اللہ اکبر ان ویکھو نا جس بندے نو پوچھ لو پتہ نہیں جی ساری دیہاڑی کھجل ہوئی دا کام کری دا شام نو آئی دے پہ اومی جیباں ویلیاں کھندیاں نے غور کر سونے وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي وَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا۔ اسی جدو عرشاں والے رب نو ناراض کرنا شروع کر دیتے اللہ اکبر دو عرشاں والے رب نے ساڑھے اوپر جناب اپنے قہر نازل کر دیتے نے۔ اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پھر بندہ گناہ کر دے غور کریوں سونے توجہ کری میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ابن ماجہ دے اندر ہے ان صوبان رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الرجل
الرجل لا يحرم الرزق بالذنب يصيبه۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جے ایک بندہ گناہ کردا رہندا ہے، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حتیٰ کہ جیڑا او دے ذمے رزق لکھیا ہوندا ہے اللہ اوندے تو بھی انہوں محروم کر دیندے نے۔ فرمایا گنہگار دا او بھی رزق ختم کر دیتا جاندا ہے صرف رب نو ناراض کرم دی وجہ کر کے۔ اللہ اکبر، اللہ غور کری سونیا، پاک پیغمبر دا فرمان ابن ماجہ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان دینے ان ابی ہریرہ رضی اللہ تعالی ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان المؤمن اذا اذنب کانت نقطة سوداء فی قلبه وَإِن تَابَ وَنَزَا وَاسْتَغْفَرَ۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ایک مومن بندہ ہے، فرمایا او دے کولو گناہ ہو جاندہ ہے، غلطی ہو جاندی ہے، اللہ اکبر، فرمایا اللہ رب العزت دے دل تے ایک سیاہ نقطہ لا دین دینے، اللہ اکبر، فَإِن تَابَ، فرمایا پھر وہ بندہ توبہ کر لیندے اللہ انہوں مٹا دین دینے۔ توبہ ایک ہی ایکسیڈنٹ ہندہ ویکھیا توبہ توبہ توبہ، کسے مردے نو جان دیا جنازہ ویکھیا توبہ توبہ، اے توبہ نہیں جے، اللہ اکبر، توبہ اے وے سچے دلوں اللہ کو لو معافی منگ لوے، اللہ جو کرے آیا معاف فرما دے۔ دوسرے نمبر تے گناہ چھڑ دے وے، اللہ سونے جڑا آگے کردہ سا دوبارہ نہیں کرانگا، اللہ اکبر، جنی دیر تک مسمم ارادہ نہیں کرے گا انسان دی توبہ قابل قبول نہیں جے۔ غور کریوں سونے توجہ کرینا، آج انسان اس دنیا پہ دل لا کے بیٹھے میرے ویرا پچھلے والتے آن مارنا، اللہ اکبر، اللہ ساڑھے تو تگڑیاں قوم آئیاں، قوم عاد آئی، قوم سمود آئی، اللہ اکبر، اللہ قوم لوط آئی، فرعونی آئے، اللہ اکبر، اللہ جنہ نے عرصہ والے رب نو ناراض کیتا ہے، اللہ خالق کائنات نے جو منٹ نہیں لایا تے صفحہ لپیٹ دیتی نے، یار میں تے تو بچے ہونے ہاں تے پاک پیغمبر دی دعا دا نتیجہ ہی بچے ہونے ہاں، ورنہ ہونو قدوں دیاں بھی صفحہ لپیٹ دیتی جاندیاں۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، اے دنیا 4 دن بھی یہ گزر جانی ہے، اپنی آخرت بھی فکر کیجئے۔ اللہ اکبر، عرشاں والے رب نو کیڑا منہ دکھانا دے، اوہ صدا رہنا نہیں اس دنیا تے، اے دنیا دیس پر آیا ہے، اوہ کسے نال وفا نے کیتی نہیں، کہ او دل اے دے نال لایا ہے، اوہ ایتھے نہ بنیا چل چلانا ہے، ایک آئے ایک نہ جانا ہے، کئی سلطان سکندر ٹر گنی، مڑ کے واپس نہ کوئی آیا ہے، وہ صدا رہنا نہیں اس دنیا تے، اے دنیا دیس پر آیا ہے، اوہ نیت ہتھی جنازے اٹھانا ہے، بک پر مٹی دے پانا ہے، اوہ کئیاں باپ تے بھائی دبے نے کسے ہتھی پت دفنایا ہے، اوہ صدا رہنا نہیں اس دنیا تے، اے دنیا دیس پر آیا ہے، اوہ دن متھے گئے ہن، اوہ تیرے نی
تیرے جامن دے دن نیڑے نی اللہ اکبر لا دن میٹھے گئے ہن اب والاں چے سفیدی آ جائے تے عرشاں والے رب اگے جھک جایا کر سمجھ لمی تاراں کھڑک گئیاں نے وہ دن میٹھے گئے ہن تیرے نی تیرے جامن دے دن نیڑے نی او تیرے شگناں دی ہوئی تیاری ہے تیری جنج دا ویلا آیا ہے او صدا رہنا نہیں اس دنیا تے اے دنیا دیس پر آیا ہے او گھر سورے جدوں او لنگنائی اوتھے لاگیاں لاگ بھی منگنا من رب کا من نبی کا ماں دین کا گھر سورے جدوں لنگنائی اوتھے لاگیاں لاگ بھی منگنائی کھیسا خالی لے اوتھے جیب خالی لے اوتھے جامینا نہیں تے ہووے گا خوب صفایا صدا رہنا نہیں اس دنیا تے دنیا دیس پر آیا ہے تینوں ویر سمجھ لے اینوں بیٹا سمجھ لے اللہ تینوں ایک پیغام دے کے جا رہے ہیں اٹھ جاگ تیاری کر لے تو نامہ عملان دے نال بھر لے تو ویلا آگے آئی سورج ڈبنے دا ویلا آگے پتہ نہیں پہلو میرا ڈوب جانا ہے یا تیرا ڈوب جانا ہے ویلا آگے آئی سورج ڈبنے دا کیوں ستیاں وقت گوایا آئی صدا رہنا نہیں اس دنیا تے دنیا دیس پر آیا آئی ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعد الذی عملوا لعلہم یرجعون فرمایا دنیا تے جو کیر بپا ہو رہے ہیں نا افراتفری مچی ہوئی ہے اللہ اکبر اللہ اے دے کسی اور نو اے دا مجرم نہ ٹھہرایا کرو اپنے اپنے گربانہ دے چاکتی ماریا کرو اے میرے تیرے ہتھاں دی کمائی ہے اے جو فتنہ فساد پھیل دے خشکی اور تری تے اللہ فرمان دے بیما کسبت ایدی الناس انساناں دے ہتھاں دی اپنی کمائی دی وجہ کر کے پھیل دے فرمایا اسی انہاں نو ٹھکور نہیں اسی انہاں نو تھوڑا تھوڑا جہا انہوں جناب عذاب دے کے نا سمجھان دی کوشش کر رہے ہیں لعلہم یرجعون اجے بھی موڑے آؤ اجے بھی موڑے آؤ جڑی پھر قوم نہ مڑے فرمایا پھر جدو ساڑھے عذاب دا کوڑا برس دے ان بطش ربک لشدید فرمایا زمانہ مل جائے ساڑھی طاقت کو لو کوئی چھڑا نہیں سکدا اللہ خالق کائنات کو لو دعا ہے اللہ رب العزت مینو تینو گناہاں نو چھوڑ کر کے نیکی والا رستہ اللہ اختیار کرنے دی توفیق عطا فرما دے وما توفیق الا باللہ